حضرت ابو ہریرہ قریب آئے میرے آقا فرماندے نے ابو ہریرہ اے دونوں نواسیاں نو چک لے اگلی گل بڑی کمال جے موٹیاں تے چک لے تے جا انہاں دی امی فاطمہ کول چھڈیا بدل بنے بارش دا امکان آسمانی بجلی کڑاکے مار دی پئی ہے تانوں پتہ بدل بنے ہوئے تے گلیاں دے اندر اندھیرا چھا جاندا ہے اہل بیت دیو دیوانے ہو حسن و حسین دی عظمت اندر جے سمجھ آ جائے خدا دی قسم بڑی کمال گل سنان لگا حضرت ابو ہریرہ نے موڈیاں تے جنتی شہزادیاں نو چکے ہیں لے کے گلی اندر تر پہ گلی اندر اندھیرا صحابی بیان کردہ لوگو میں نو تے کچھ نظر نہیں ہوندہ اندھیرا بڑا ہے اچانک آسمانی بجلی نے لشکارہ ماریا آسمانی بجلی نے چمکارہ ماریا اور تی چٹ دیو جٹو تے راجپوتو ایتھے بجلی چمکارہ مار دیئے ادھے سکنٹ لی پھر گلی اندر اندھیرا ہو جاندہ ہے مدینے دیاں گلیاں دی اندر عجیب ماحول ہے ابو ہریرہ بیان کر دینے میں گلی اندر حسن و حسین میرے موڈیاں تے بیٹھے نے اندھیرا اچانک آسمانی بجلی نے چمکارہ ماریا اللہ پاک نے آڈر کر دیتا ہے نی بجلیے جب تک جنتی جوان اہل بیت شہزادے حسن و حسین اپنی اماں فاطمہ دے کول نہ پہنچ جان اتنی دیر تک گلی اندر دوبارہ اندھیرا نہ ہوئے اے بجلی رک گئی آسمانی بجلی برابر کھڑی ہو جاندی ہے ابو ہریرہ بیان کر دینے رضی اللہ تعالیٰ نو آندے نے گلی اندر روشنی چھا گئی میں جلدی جلدی ترتا جا رہے ہیں سیدنا حسن و حسین رضی اللہ تعالیٰ عنہما دونوں نو انہاں دی امی فاطمہ دے حوالے کرے چھوڑ کے میں واپسی مڑیا جب تک حسنین گلی بازار اندر گلی اندر چانن کھڑا رہے آئے جدوں حسن و حسین کرے پہنچ گئے گلی اندر دوبارہ اندھیرا چھا جاندہ ہے ناس بھی خارجی تو انو حضرات دوجے غلط پاسے لانگے خدا دی قسم حسنین کریمین تے بکواس کرنگے اور کئی بے ایمان مولا علی پاک دے خلاف گلاں کرنگے سن لو ان ناسبی نے انہاں دا دین اسلام نال کوئی تعلق نہیں خدا دی قسم میں صحیح حدیث تو انہوں ایک سنان لگا مستدرک حاکم دی سکے بند روایت ابو سعید خدری فرمان دے نے جگاں دے پیر نے فرمایا اے میرے اللہ عرشاں والے ربا جیڑا میرے اہل بیت نہ بغض رکھے انہوں جہنم دا الٹا کر کے جہنم دا پالن بنا دے اور دوجی روایت میرے آقا فرمان دینے لوگوں میں نو قسم میں رب ذوالجلال دی جندے دل اندر اہل بیت آل رسول دا بغض رکھے آئے وہ بندہ کدی بھی رب دی جنت اندر نہیں جائے گا وہ بندہ رب دی جہنم اندر جائے گا وہ پکا لانتی خبیث بندہ ہے جندے دل اندر حسین پاک دی محبت نہیں وہ فاسق فاجر ہو سکتا ہے لانتی ہو سکتا ہے جہنم جا سکتا ہے رب دی جنت اندر کدی نہیں جا سکتا